ایہہ جی خوبصورت گھر کرشن نگر لاہور دے وچ، ایہہ وی جناب اپنی اصلی حالت چ موجود اے۔ ایہدے نال جیہڑی ہیگی اے بلڈنگ اک ہور یلو۔ ایہہ ساریاں پرانیاں عمارتاں اج وی اپنی اصلی حالت چ موجود ہیگیاں نیں، تسی دیکھ سکدے او۔ ایہنوں کارنر، ہر اک نوں کارنر لگدا، ہر بلڈنگ نوں کارنر لگدا سی۔ ایہہ وی بیٹھک دا دروازہ ہیگا سی بالکل کارنر تے۔ تے ایہہ جناب ہن بلڈنگ اپنی اصلی حالت چ موجود اے، لیکن جیہڑے خاندان دی، ہندو خاندان دی سی، اوہدا نئیں پتہ اوہ کون سی۔ ایتھے اوہ مسلمان فیملی رہ رہی جیہڑی 1947 ویلے انڈیا چ اپنا گھر بار چھڈ کے آئی سی، ٹھیک اے نا۔ تے ایہہ تسی دیکھو، عالیشان 1947 والیاں عمارتاں موجود ہیگیاں نیں اج وی۔ دوستو، کوشش ایہی ہوندی اے کہ جیہڑے پرانے بلڈنگاں عمارتاں نیں، اج کس حال چ نیں، ایہہ تہانوں وکھایا جائے، بزرگاں دیاں نشانیاں۔ ایہہ گراج ہیگا، ٹھیک اے نا، پرانے دور دا۔ ایہہ ساری عمارت، ایہہ ایتھے جناب گاؤ ماتا بنھن واسطے، ٹھیک اے نا، اوہ کلے جیہے بنائے نیں، کیونکہ ایتھے گائیاں وی رکھیاں ہوندیاں سن اوس دور چ، لیکن ایہہ ہن آہستہ آہستہ ٹٹنا شروع ہو گئی اے جیہڑی ہیگی اے سیڑھیاں، لیکن ایتھے اج وی خاندان آباد نیں، فیملیز جیہڑیاں اوہ رہ رہیاں نیں۔ ایہہ سارا کرشن نگر the area جیہڑا نا، ایہہ تہانوں اج دکھایا جا رہیا۔ ایہدیاں لمیاں لمیاں ویڈیو یوٹیوب چینل میڈیا ٹاپ تے وی تسی دیکھ سکدے او، ٹھیک اے نا۔